چل دے لشکار دے میں کیویں تعریف کراں اس چل دے لشکار دے اس چل دے لشکار دے میں کیویں تعریف کراں آقا دے رخسار دے میں کیویں تعریف کراں آقا دے رخسار دے میں کیویں تعریف کراں آقا دے رخسار دے میں کیویں تعریف کراں قربان بنا اس ملک اٹھوں تے جتھے وسدا عراب دا سائیں روضے پاک تو عرش تئیں پیا مارے نور شوائیں اے رب دی رحمت وسدی پئی جتھے ہر دم شام سبھائیں کم تر رب تو منگ دعا شالا تھیواں دفان اٹھا سلطان واللیل نبی دا ہے والقمر پیشانی سلطان واللیل نبی دا سلطان واللیل نبی دا ہے والقمر پیشانی حضرت آمنہ دے گھر آئے عبداللہ دے جانی سلطان واللیل نبی دا ہے والقمر پیشانی حضرت آمنہ دے گھر آئے عبداللہ دے جانی سونے دے سردار دے سونے دے سردار دے میں کیویں تعریف کراں سونے دے سردار دے میں کیویں تعریف کراں آقا دے رخسار دے میں کیویں تعریف کراں آقا دے رخسار دے میں کیویں تعریف کراں آقا دے رخسار دے میں کیویں تعریف کراں ہادی عالم
اس دور شوار دے میں کیویں تعریف کراں اس دور شوار دے اس دور شوار